اللهم كن لبيبي بوجه ابن الحسن سكيل اسحاق اسحام صدق عليه وعلى عباده في هذه الساعة وفي كل شيء وليا وحافظا قائدا وناصرا دليلا وعينا هدى تسكنه ارزق عطوا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد معجل فرجهم آل محمد کی ذات پہ بلند صلوات دعا ہے مالک کون و مکان سردار نسیم باز کی محنت کوشش پوری بچھائی خرچ سرجات نظر میں آج قبول فرما مولا اسم عمر ذکر صدقہ حیاتیانہ بچڑا تا فرما رہے اللہ تجھے ساری عزت والے مومنین مومنات سادات لے سادات دا دربار عالیہ چھوڑ آیا منظور تے مقبول فرما بیٹی یا دھی اللہ دی رحمت مائیاں چپ کرو مائیاں رولا نہ پاؤ چپ کر کے قصیدہ پڑھتا ہوں بابا چپ کر چپ کر دیں اچھا پہلا تو معجزہ سردار صاحب پہلا معجزہ اے ذکر دا ہاں جو اے جڑا پڑھتا روڈ ہے اینجو اندر پڑھتا اتھے 120 دی سپیڈ تے بارش ہے مورا مڑیاں کڑی کڑی ایک پہلا موجود ہے میں قسم میں حیران ہو گیا میں اتھے سانو راہ نہیں لگتا تو مورا مڑیاں تب کوئی کوئی نہیں اس ذکر دی پاور ہے اتنا پتہ لگتا ہے کہ مدینے والے موجود نمار ہے ویسے ہی نسیم باس سارا سال یہ ذاکران خدمت بانیاں دی خدمت مومنین نال تعاون مرسائیں جڑا بندہ انج ہوئے وہ بھی کانڈ نہیں لے بن گئے سارا دن صبح تو لائے کے ہونتا ہی تساں پاکستان دا ہر ذاکر آیا ماشاءاللہ مولا ہور رنگ لاؤ دھی دھی ہونگی ہے قصیدہ پڑھنے اللہ دھین اترائے میار دیتن پہلے وہ بیٹی ہوں دیئے وقت بیوی ہوں دیئے وقت ماں بیٹی ہوئے تا پیو وستے رحمت بیوی ہوئے تا شوہر دے ادھے ایمان دے مالک ماں ہوئے تا اپنی اولاد دے جنت پیرت لے رکھتی ہے کائنات دیاں دیاں ہر پاسے محمد دی دی ہر پاسے اللہ پروسر توجہ ہے اسا چکے اولاد ہیں اللہ سایہ قیم دین رکھے بابا حضر عام بادشاہ صاحب بخاری جنہ دیاں قدمہ دے ہتھ لال آکے انہ دیاں دعاوان آل اسا اس منظر دے پہنچے وہ ہمیشہ شفیق انسان ہیں ہمیشہ انہا ساڑی منی ہیں اللہ انہوں نے زندگی دراز کرے وہ میں اتنا کچھ وجہ ٹائم لیا ہے کہ میں خوبصورت کر کے تو انہوں وڈی سائن دا قصیدہ سوا ہاں محرم تا میں انشاءاللہ اجنا ہوں محرم آسی زندگی دیا گلن تا اے عشرہ میں صبح 10 to 11 دس دیارے پڑھیاں زیارتیں ہونی ہیں راستان اللہ تعالیٰ وصل رکھے اتھائیں اسے مقام دے اور میں اپنی مخدومہ معظمہ طاہرہ رضیہ مرضیہ شفیہ
صدیقہ عالمہ غیر معلمہ مخدومہ کی شان کا قصیدہ تھا حسن دی آپ دا امڑی تے ایسی چیز پڑھیے بابا اے لفظ امڑی بابا اسرے کی لفظ اے تواڈا ساڈا تو تھا انگلینڈ چ وائر بیٹھے ہو کوئی آ ساڈا لفظ ہے نہ اے پنجابی دا لفظ ہے تے نہ اے اردو دا لفظ ہے تے باقی زبانوں دا پتہ ہی کوئی نہیں جو امڑی کہنو آئے اے ساڑا جلی ساڑی سریکی لالا اے ساڑی سریکی دا لفظ ہے امڑی میں کسی دا شروع کیتا ہے حسن دی آب دا امڑی تے یہ تو میں کسی دا شروع کیتا ہے میرا نام زیرو میٹر کسی دا اے حسن دی آب دا امڑی تے عبادت ناز کر دی عبادت ناز کر دی ہے حسن دی آب دا امڑی تے عبادت ناز کر دی ہے حسن دی آب دا امڑی تے عبادت ناز کر دی ہے امام نہیں ہے بی بی پر امامت ناز کر دی ہے سبحان اللہ سبحان اللہ اللہ تو نوست رکھے سارا دن تو سا زاکرین نالی بولے ہو مولا تو انو رنگ لاوے قصیدہ میرا بالکل زیرو میٹر ہے جنہاں میں شروع کی تھی کھڑا میں اس وچ کوئی تشریح یا شرح میں کیڑی کرنی میں وڈی سینڈا قصیدہ کھڑا پڑھدا تے پہلا شعر پڑھدا ایدی عظمت بیا ہوگے تا خوش رحمان ہوتا ہے ایدی عظمت بیا ہوگے تا خوش رحمان آباد رہو سلامت رہو ایک شعر اور پڑھیے گندے تے غلیظ ذہن اچھا کئی ایڈے چگل ہونن بھائی ٹکے ٹکے بندیاں نے پچھو لگے ودے ہونن اگلا باویں اگو ودا منگ کے کھاندا ہوئے اصل میار ہوندا ہے نا میار پورا میار بندہ میاری ذہن ہوئے نا تب بندہ میار دی گل کردا ہے میں حیران ہاں کوئی نہ الو دے پٹھیاں تو پوچھ بھائی جنہاں نو اج تک سمجھ نہ آئی جو بدول کیا ہے حالانکہ اچھا انہاں سمجھے ہے بھائی عرب دیاں ہور وی بڑیاں تاریخ وچ وڈیاں وڈیاں مستوراں دے ذکر ہوئن تے شاید محمد دی دھی بھی اسے لسٹ وچ توبہ توبہ بندے دا بچہ بان میارے زہرا سن نہیں تا مجلس چا اے سودا وے ایدی تسبیح ملائکہ آگ پڑھدا ہے شاباش
اللہ تو مسر رکھے آباد رہو سین بازی ہوئے پاسے پر نہ ہویا بیٹھا ہے جیسے تو سیدھا بیٹھا نہیں تو کیا بولنا جھکا دے سر المان دے تلے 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 صرف دو منٹ جنو آدن ملیکات العرب میں پڑھے ہیں جڑے پلہنگ تھے اے سینڈ رات نو آرام کر دیا اس پلہنگ دے چارے پاوے سونے دیا بابا آدن 80,000 اٹھ سین خدیجہ دا تجارت دے سلسلے چلدا ہائی 80,000 اٹھ دے نک دی نکیل سونے دیا جیڑی منڈی جیڑی آڑت تے اے سونے دی نکیل والے اٹھ پہنچ جاوے نا آڑتی مال چیک کی نائن کریں گے ڈھیر ساری قیمت دے کے مال لہا لینے ہیں انہوں پتہ ہائی جو ملیکت العرب دا مال ہے میں سین دی امارت پڑھدا رہاں تا گھنٹا لگ ویندا ہے ایڈی وڈی امیر مستور تینوں تے مینوں عزت دار بناون واسطے اس بیوی اتنا ترکا دین تے خرچ کیتا ہے جو جدہ دنیا تو پوریے اس سین واسطے رسول کول کفن ہی کوئی اللہ تھوڑی ہائے قبول فرماوے بس ایک منٹ پڑھ لیا ایک اور پڑھ لیا 10 رمضان نو بی بی دنیا تو ٹوری ہے نبی کولا بیٹھن خدیجہ جیڑا دیوے نا او منگدا نہیں تے جے ہر کہنوں سخاوت کیتی ہوئے
اور منگن دا والی نہیں میں نبی چاہنا تے بڑا کچھ اسلام نو دیتا ہے ایک وری منگ میں ویکھاں تو منے دی کیویں مولا کیا منگا فرمیندے جو دل ہی منگ جڑے لے سین دنیا تو ٹوری ہے سین بتول دا سن ہائی 5 سال 5 سال بیوی دی عمر ہائی تے ماں دنیا تو ٹور دی جڑے لے ترائے مرتبہ رسول آکھیا نا منگ تے اس سین سجے کبے بیٹھا اونائی بیٹھا جڑے 5 سال دی دھی رونی بیٹھی ان حق جایا تے حق الماری زہرا جڑے تساں نہیں نہ روندے پئے تساں دسو ایتھے حق بندا ہے نبی دا جو حضور تسلی دیویں آکھے نہ رو میں جو ہاں مگر نہیں نہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ علی و ولی اللہ مینوں کلمے دی قسم اتنا نبی رونا ہے مکے دیاں دیواراں ہل گئیاں بی بی آدی جے پارت نہیں کرنی تا معافی منگ نبی فرمیندے پارت دی گل نہیں تے دھی دی پارت مینوں کیتی ہے مینوں تیری دھی دے دکھ یاد آ گئے بی بی آدی تے جے سردار دی دھی ہو کے کیوں جے ڈوب ویکھ سی فرمیندے برداشت کر سکدی میری انگلی دے درمیان ویکھ بتول دی مار مذہب بابا سید زرگاہ مباز جنگ اور انہ دوبارہ